میری سین دے نا لکھا گیا انہوں جعفر تیار ٹران لگایا حبشہ دا تاجر جعفر تیار دا ہاتھ پکڑا سیا آدھے عرب دا وڈا تاجر ہے اے جاگیر تا 30,000 دینار دی ہائی تے 60,000 کیوں لایا اچھا ویڑ کر کے آدھے ملک دا تاجر آئی جڑا بولیاں کھڑا لیندہ آئی میں کہا نوکرا میری غیرت گوارا نہیں کرے دیا جو میری دھی جاگیر دیا بولیاں لگیلا آقا چا جعفر تیار یا دھی آئیا شام دا دربارا اچھا ویڑ کر کے آدھیا موت ویندی او مائے اجڑی کھوا تیرے نال نہ بولنا ہائے پوندا میرے طرز کلام دے اللہ لعنت اچھا نوکر 1000 دفعہ ایک وین دی اجازت دیں دے بابا ایک وین کرا چا زندگی دا کوئی پتہ نہیں ہم ماتمی یو جدہ شام دے دربار 18 بھیراوان دی بھائینا بھیرا مرا کے آ کھڑی ہے انہوں بغیرت شام دے تخت بیٹھایا آدھے علی دی 18 بھیراوان دی بھائینے اے دسا زیادہ تکلیف کتھا ہوئی ہے اکبر دی برچی تے ہوئی ہے تڑپ کے آدھے بغیرتا علی اکبر دی برچی تو اے واد صدمہ پچائی کھڑیاں تیرے دربار آئی کھڑیاں او میں ڈالا جان پیو سنیا میں تیرے نا للائی کھڑیاں تیرے دربار آئی کھڑیاں اللہ لعنت اللہ